لو جی ماشاءاللہ، اج دیکھ لو کہ بھئی رمضان المبارک دی پہلی سحری دا انتظام ہو گیا جی۔ دودھ پتی یا تک لو دہی، نال گوشت جی، اچار، روٹی۔ ہائے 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 ہائے۔ اج ماشاءاللہ پہلی تراویح ہے رمضان مبارک دی۔ تے میں آکھیا اج ولاگ دا آغاز اتھوں کیتا جائے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ کے فضل، کرم اور شکر کے ساتھ آج کا ولاگ شروع کرتے ہیں۔ الحمدللہ جی، ایک نئے دن کا آغاز ہو چکا ہے۔ امید کرتا ہوں اللہ کی رحمت کو آپ دونوں ہاتھوں سے سمیٹ رہے ہوں گے۔ اپنی دعا میں مجھے بھی یاد رکھا کریں، اور اگر میرے چینل کو سبسکرائب نہیں کیا، جلد سے جلد میرے چینل کو سبسکرائب کریں، بیل کا بٹن دبائیں، کیونکہ ہر آنے والی ویڈیو کا نوٹیفکیشن آپ تک جلد سے جلد پہنچ سکے، آپ کسی بھی ویڈیو سے محروم نہ رہ سکیں۔ بلا تاخیر ولاگ دا آغاز ہو چکا ہے۔ جیسا کہ تہانوں دسیا ہے کہ اج ماشاءاللہ پہلا روزہ ہے، پہلی سحری ہے۔ اج اس ٹائم ماشاءاللہ اسی اٹھ گئے ہاں، 4:20 ہو چکے جی، 5 وج کے 9 منٹ تے روزہ بند ہونا ہے۔ تے اساں الحمدللہ اٹھے ہاں، منہ دھوتا ہے، وضو کیتا ہے، تے تہجد دے نفل ادا کیتے جی۔ تے ہن کراں گے اسی سحری انشاءاللہ تعالیٰ۔ تے اس توں بعد فیر جیہڑا نا نکلاں گے مسجد نوں نماز فجر ادا کرنے واسطے۔ تے تہانوں ساری اج روزے دی جیہڑی ہے نا، پہلے روزے دی اپڈیٹ ساری انشاءاللہ تعالیٰ اج دتی جائے گی۔ تے بڑا ہی مہینہ برکتاں والا، رحمتاں والا جے۔ پہلا عشرہ تے ہے ہی رحمت ہے۔ تے خوب خوب عبادتاں کرو، روزے رکھو، قرآن مجید دی تلاوت کرو، کلمہ طیبہ دا ورد کرو، درود شریف پڑھو، نیکیاں کرو، بھلائیاں کرو ساریاں نال۔ تے انشاءاللہ تعالیٰ بہت ہی برکتاں والا اور لٹنے دا مہینہ جے، یقین مان لو اینوں ضائع نہیں کرنا۔ تے باقی انشاءاللہ تعالیٰ اسی ہن سحری کر لئیے تے فیر تہانوں ساری اپڈیٹ دینے انشاءاللہ۔ اے تکو مٹھو ساڈا ستے ہے، ٹھنڈ بڑی زیادہ ہے تے ستے ہے، نیندر پیا کردا۔ A few moments later. اے دیکھو جی، بٹ صاحب جیہڑے نا نکل آئے روزہ رکھ کے، تے اے ساڈے ندیم صاحب واک کر رہے سویرے سویرے۔ وی نماز پڑھن جاؤ تسی، واک شروع کیتی ہے صبح صبح۔ تے جناب عالی، ہن اسی سحری کر کے مسجد طرف جا رہے ہاں۔ تے مسجد ساڈے ہے بالکل قریب ہے، او سامنے مسجد ہے۔ تے تک لو ہنیرا غبار ہے۔ تے ماشاءاللہ رونقاں لگیاں روڈاں تے، ہر بندہ جاگیا ہے۔ بٹ صاحب ادھر آؤ نا، کی وجہ ہو گئی ہے، دور دور جاندے پئے ہو؟ اگے تکو نالا جی۔ بٹ صاحب جیہڑے نا شرماندے پئے، پتہ نہیں کی وجہ۔ بٹ صاحب آہندے جی ویلی ویلی کرو، 2 منٹ رہ گئے۔ تے لو جی، اسی ماشاءاللہ پہنچ آئے ہاں مسجد۔ تے ہن کریے نماز فجر ادا، تے فیر تہانوں ملنے آں۔ دیکھو ماشاءاللہ مسجد دے بوہے اگے اسی آ گئے ہاں بالکل۔ ہن نماز ادا کر لئیے تے فیر تہانوں اسی ملنے آں بقایا جات۔ دیکھو جی گلی چ کس طرح سناٹا ہویا۔ اسی نماز ادا کر آئے جے تے ہن گھر چلے آں اندر۔ تے انشاءاللہ تعالیٰ ملاں گے ہن تہانوں صبح مارننگ ٹائم۔ چل کے نیندر پھنڈیے ہن۔ ہن ساری عوام نمازاں شمازاں پڑھ کے اندر گھراں وچ جا کے ریسٹ کرے گی۔ اے تکو اسی وی پہنچ آئے جی، بسم اللہ۔ ساڈے گھر وی نماز شماز پڑھ کے تے لگدا ہے سو ساں گئے نیں سارے۔ اے اسی اندر داخل ہو گئے جی۔ تے انشاءاللہ تعالیٰ ملنے آں تہانوں صبح مارننگ ٹائم تے۔ بتیاں کلیاں بند نیں۔ تے ٹھیک ہو گیا جی۔ الحمدللہ، اج پہلا رمضان دا پہلا روزہ اور پہلی سحری، الحمدللہ نماز فجر وی ادا ہو گئی ہے۔ اسی اوپر اپنے گیسٹ ہاؤس وچ پہنچ آئے ہاں۔ تے اے دیکھو جی، ہن اسی لاہواں گے چادراں۔ اے دیکھو جی، تے ہن اسی نیندر پھنڈاں گے سکون نال۔ ہنیرا ہویا سارا، پتہ نہیں تہانوں ویڈیو کیسی نظر آوے یا نہ آوے، پر مینج کر لیو، کوئی گل نہیں، رمضان ہے نا، فیر ایہہ ساریاں چیزاں تہانوں دسنیاں پیندیاں، ایکٹیویٹی کرنی پیندی ہے۔ تے سانوں دیو اجازتاں، ملنے آں صبح انشاءاللہ، کیونکہ میرا طوطا تک لو ڈسٹرب ہوئے گا۔ 2000 years later. تینوں کتنی وار میں آکھیا کہ اوہناں نال نہ پھریا کر۔ یار، میری گل تے سنو۔ اگوں نہ بول توں، تینوں میں سمجھا سمجھا کے تھک گیا۔ یار، میری گل تے سنو۔ تینوں کہیا اگوں نہ بول۔ میری پچھوں دی آواز نہیں ہے۔ لو جی اسی پہنچ آئے آں گامے چاٹ والے کول۔ ایہدی چاٹ بڑی مشہور ہے۔ تے میں کہیا بٹ صاحب، چاٹ جے کھوانی ہے تے اتھے دی کھوانی ہے۔ تکو ہاں بازار چ گہما گہمی سٹارٹ ہوئی ہن بابا جی بندے دی۔ ہر طرف رش ہی رش پیا ہے، چاٹاں، سموسے، پکوڑے۔ تے میں نا ادھر پکوڑے پئے نکلدے جے بابا جی، آ چیک کرو تسی۔ ادھر پکوڑے پئے نکلدے جے بابا جی، گرما گرم۔ ادھر تکو دودھ والی جگہ تے رش، ہر جگہ تے رش ہی رش ہے۔ اوہ بٹ صاحب دا نمبر پتہ نہیں کیہڑا آسی، کوئی پتہ نہیں۔ بٹ صاحب کھلوتے تے ہن، دیکھو کتنی دیر بعد نمبر آندا ہے۔ اسی بازاروں ہو کے آ گئے جے، تک لو دکان شان بند کر چھڑی ہے تے بٹ صاحب اج کرا رہے نیں سانوں افطاری۔ ادھر آؤنا بٹ صاحب، اے بٹ صاحب تک لو، غور نال، انہاں نے سانوں اج کرانی ہے پہلے روزے دی پہلی افطاری بٹ صاحب دی طرفوں ہے۔ تے بازار تہانوں دکھایا کہ اسی چیزاں شیزاں لے آئے آں تے دکان اساں کر چھڑی آ بند ٹائمے نال۔ شیما جی، جاؤ نا گھر ہن۔ ہیں شیما، جا نا۔ تے ہر طرف گہما گہمی۔ ہر طرف گہما گہمی ہے جی، ماشاءاللہ روزیاں دی تک لو دھوم مچی ہوئی ہے۔ تے ٹھیک ہے، جا توں، میں وی چلاں ہن بس۔ کوئی نہیں، او پتہ کی وجہ، روزہ ہے نا، ہے نا؟ نہیں، نہیں، روزہ ہے۔ تے ہر طرف گہما گہمی ہے بابا جی رمضان دی، تے گہما گہمی لوک لگے۔ تے اج ماشاءاللہ جی ساڈا پہلا روزہ، بٹ صاحب نے کہیا جی اسی افطار کراں گے۔ تے اج ماشاءاللہ پہلا روزہ، پہلی افطاری جیہڑی ہے ساڈی، او بٹ صاحب کرا رہے نیں۔ جیسا کہ تہانوں دس چھڑیا، چیزاں شیزاں اسی لے آئے آں ساریاں بازاروں۔ تے ہن بٹ صاحب آہندے میں دے آؤنا، ہور پتہ نہیں نال کچھ چیزاں لے آنیاں، تے کہندے نیں فیر میں گھر دین آواں گا۔ تے او بٹ صاحب چلے گئے تے اسی وی ایہہ دکان بند کر چھڑی جے، ہن چلے آں گھر۔ تے احتشام بابو نوں کہہ رہے آں کہ احتشام بابو، دکان بند کر تے گھر جا ٹائمے نال۔ ہیں؟ او تے نہیں بازاروں آندے ویلے، رش بڑا ہے۔ تے ٹھیک ہے، اسی پہنچنے ہن گھر تے دیکھنے آں کیا لوازمات نیں بقایا۔ تے بٹ صاحب ایہہ نہ ہووے پہنچ جاون گھر تے میں اتھے ہی بیٹھا رہواں، تے ایہہ کم بڑا غلط ہو جانا ہے۔ تے جیہڑا جنا اس توں پہلاں کہ وی بٹ صاحب پہنچن تے اسی وی پہنچنے آں۔ ہر طرف رمضان کی آمد آمد ہے، ماشاءاللہ، ماشاءاللہ، مرحبا، مرحبا۔ ایہہ جے رونقاں رمضان دیاں، ہر شے بند ٹائمے نال، گھرو گھری جاؤ سارے اپنے اپنے۔ تے اسی وی چلنے آں گھری، تے موٹر سائیکل ساڈا انتظار کر رہیا کہ وی آ جاؤ۔ لو جی، ماشاءاللہ، چیک کرو جی بابا جی، انڈے، تک لو جی چیزاں، سموسے، چاٹ، سالن، جوس۔ بابا جی، اج ساری افطاری آئی ہے جی سانوں بٹ صاحب دے گھروں، جیہڑے ساڈے بٹ صاحب تہانوں دکھائے نا۔ ایہہ اج ماشاءاللہ پہلی افطاری ساڈے بٹ صاحب نے کروائی ہے۔ میں نا جی جزاک اللہ، اللہ پاک انہاں دے جان مال وچ برکتاں عطا فرمائے۔ تے thank you so much but صاحب، thank you. تے دیکھ لو ماشاءاللہ، ایہہ انہاں دیاں محبتاں نیں جناب، انہاں دا پیار ہے۔ تے الحمدللہ جی، thank you so much again جی۔ اچھا، تے ایہہ ماشاءاللہ بٹ صاحب دا پیار ہے جی ساڈے نال۔ دیکھو، انہاں آکھیا جی پہلا روزہ اسی افطار کرانا تہانوں۔ تے دیکھ لو ماشاءاللہ کتنیاں چیزاں اور کتنیاں اچھیاں چیزاں انہاں سانوں ماشاءاللہ دتیاں۔ تے اللہ پاک انہاں نوں خوش رکھے، آباد رکھے، تے اللہ پاک انہاں نوں جان مال برکتاں عطا فرمائے۔ تے اللہ پاک انہاں نوں دین دنیا دیاں کامیابیاں عطا فرمائے۔ تے اللہ پاک اسی طرح انہاں دے دسترخوان وسیع رکھن تے سب نوں کھواندے رہون، ہسدے رہون، کھاندے رہون تے کھواندے رہون لوکاں نوں مال۔ تے باقی لو جی، افطاری the time رہ گیا تھوڑا جیہا، تقریباً مینوں لگدا ہے 5-7 منٹ رہ گئے۔ جی کراں، بچیاں نے مینوں بڑا ہی تنگ کیتا ہے، یقین من لو روزہ اونج نہیں لگدا، ایہہ نوری رواج ہے۔ اچھا، کھانے آں۔ تے جے نا، ایہہ اچھا نا، ویٹ تے کرنا۔ ایہہ دیکھو جی نوری، دیکھو جی۔ ایہہ دیکھو جی، آہندی ہے مینوں دکھاؤ۔ آہندی ہے کوئی ہور نظر آوے نہ آوے، مینوں دکھاؤ، میں بلون نال وی کھیڈنی ہے، ٹھیک ہے؟ تے باقی جی ماشاءاللہ بڑا مزہ ہے، انجوائمنٹ ہے، دعا شعا منگنی ہے، روزہ ٹائم ہے۔ تے باقی انشاءاللہ تہانوں ملنے آں اسی بریک توں بعد۔ اس کڑی نے مینوں بڑا تنگ کیتا ہے۔ ایہہ جیہڑی میری نوری ہے نا، ایہنے مینوں بڑا تنگ کیتا ہے۔ جلے دا میں آیا نا گھر، اس نے مینوں کوئی ترے واری چیز لین میرے نال جا چکی ہے۔ اجے وی بڑا تنگ پئی کردی ہے۔ تک لو منہ تے سوہا کٹ ہویا ہے، رو رو کے اکھاں سوہیاں کیتیاں۔ ایہہ بڑی مکار اے، بڑی مکار کڑی اے میری۔ ایہہ بڑی مکار ہو گئی جے۔ ایہہ تاں نونہہ وی بڑی چنگی اے میری۔ تے ماشاءاللہ جی، اج بڑا مزہ آیا۔ پہلا روزہ سی، الحمدللہ بہت اچھا گیا اے۔ تے اج جی دیکھو، دیکھو، اج ماشاءاللہ پہلا روزہ سی، پہلی افطاری سی تے تہانوں دسیا بٹ صاحب دتی اے تے بہت ہی مزہ آیا۔ الحمدللہ بڑے اچھے طریقے نال پہلا روزہ گزر گیا۔ دعا کرو اسے طرح سارے روزے نا ساڈے ماشاءاللہ بہترین گزرن۔ تے امید کرنا کہ تہانوں ساڈی اج دی ایہہ ویڈیو پسند آئی ہوئے گی۔ ویڈیو پسند آئے، لائک کرو، دوستاں فرینڈاں نال زیادہ توں زیادہ شیئر کرو اور کمنٹس کرو۔ تے جیہڑا نا جنہیں جنہیں اجے تک میرے چینل سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی میرے چینل سبسکرائب کرو، بیل دا بٹن دباؤ، کیونکہ ہر آنے والی ویڈیو دا نوٹیفکیشن تہاڈے تک جلد توں جلد پہنچ سکے، تسی کسے ویڈیو توں محروم نہ رہ سکو۔ تے اس ولاگ نوں ایتھے اینڈ کر دینے اسیں نیک دعا کے ساتھ۔ اللہ تعالیٰ آپ سب پر اپنا کرم فرمائے، فضل فرمائے، اللہ تعالیٰ آپ سب کو دونوں جہاں کی خوشیاں نصیب فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو ہر قسم کے آفات و بلیات، قحط و مرض سے محفوظ فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو اپنی رحمتوں کے سائے میں رکھے۔ بہت ساری دعاؤں کے ساتھ مجھے اپنی دعا میں یاد رکھے۔ ملتے ہیں کسی نیکسٹ ولاگ میں، تب تک کے لیے خدا حافظ، فی امان اللہ، لو you ہو گیا۔ نوری، بائے بائے کر دو۔ نورا، اے نورا، بائے بائے کر دو۔ اوئے، گگڑے دا منہ تکو تسی، اس گگڑے دا منہ تکو۔ روحان، اے تکو، اے تکو۔